جی۔ ایہہ اسی گل بات کر رہے آں کوک پاکستان کوک، جیہڑا یوٹیوب the channel اے اور فیس بک تے پیج وی اے ساڈا۔ پنجابی بیٹھک وچ ساڈے نال ڈاکٹر احسان اللہ صاحب موجود نیں۔ اسی ہن ایہناں دے جیہڑا تحقیقی کم اے، اس حوالے نال ایہناں نال گفتگو کراں گے، جیہڑا ایہناں نے حمد دے حوالے نال کیتا اے۔ سر، تسی کی سمجھدے او کہ جیہڑا کلاسیکل صوفی شاعراں نے حمد لکھی اے اور ہن تک جیہڑا پنجابی چ حمد دا جیہڑا سفر اے، اس میدان وچ تسی اس سفر نوں، جیہڑا پرکھ تساں کیتی، جیہڑی پڑچول کیتی، کس طرح بیان کرو گے؟ اک گل ایہہ کہ پنجابی دے پہلے باقاعدہ صوفی شاعر جیہڑے نیں، اوہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ۔ اوہناں نے اپنے کول بہن والیاں نوں تے اپنے سمیں دے لوکاں نوں ایہو ای درس دتا سی کہ جیہڑی رب دی مخلوق اے، اوہدے نال پیار کرو۔ اوہناں نے جدوں ایہہ آکھیا سی نا کہ فریدا خالق خلق میں، خلق وسے رب ماں، تے مندا کس نوں آکھیے جاں تس بن کوئی نہ۔ واہ۔ اوہناں نے انسان دوستی دا پرچار کیتا سی۔ تے اوہ ایہی آکھدے سن کہ پنچھی سروور ہیکڑو، پھاہی وال 50، ایہہ تن لہریں گڑ تھیا، سچے تیری آس۔ اس توں بعد جیہڑے ساڈے شاعر نیں، اوہ ملدے نیں سانوں شاہ حسین۔ شاہ حسین وی لاہور دیاں گلیاں چ اکو ای نعرہ لاندا پھردا، اکھالی دیندا اے کہ ربا میرے حال دا محرم توں، اندر توں ہیں، باہر توں ہیں، روم روم وچ توں، توں ہیں تانا، توں ہیں بانا، میرا سب کجھ توں، کہے حسین فقیر نمانا، میں نہیں سب توں۔ جی۔ اس توں بعد سانوں سلطان باہو، بلھے شاہ، وارث شاہ، میاں محمد بخش، خواجہ غلام فرید، ہاشم شاہ، جنے وی وڈے شاعر وکھالی دیندے نیں، ساریاں شاعراں نے اپنی تخلیق دا مڈھ جیہڑا اوہ حمد توں بنھیا سی۔ اور ایہہ روایت اینی مضبوط تے بکی پیڑھی ہو کے اگے ودھی سی کہ اس سمیں دے جنے وی غیر مسلم شاعر سن، اوہ وی جدوں اپنی تخلیق دا مڈھ بنھدے سن تاں اوہناں وی حمد توں بنھیا سی۔ بہت ودھیا۔ بلکہ ایہہ اثر اینا پھیلیا کہ حمد، نعت، منقبت تے در پیر دی مدح جیہڑی اے، اوہ وی جیہڑی اے لکھی جان لگ پئی۔